ہاں۔ ہاں جی۔ عید مبارک۔ جگیا، تینوں وی عید مبارک۔ تے کیویں توں منہ لمکایا ہویا اے؟ تے عید پڑھ کے سدھا گھر آ گیا، یاراں دوستاں نوں جا کے باہر مل آ۔ جٹی، میں کی یاراں دوستاں نال پھراں؟ جدوں میں عید پڑھ کے مسجد توں باہر پیر رکھیا نا، مینوں میرا ماں تے پیو، اوہ میرا بھرا یاد آ گیا۔ خبرے اوہناں نوں یاد ساڈی آندی اے کہ نہیں آندی، پر تسی عید والے دن کیوں روندے پئے جے؟ ساری دنیا ہسدی کھیڈدی پئی۔ جٹی، آدیاں دی اودوں یاد آندی جدوں خوشی ہووے یا غمی ہووے۔ میرے کلیجے نوں روگ پے گیا جدوں مسجد توں باہر بندے نکلے، اک دوسرے دے گلے لگدے رہے۔ میں کہیا بھورے دا بھرا ہوندا تے اوہدے گلے نال لگ کے اوہنوں عید مبارک کہندا۔ اور میرا پیو وی عید تے مینوں نہیں فون کیتا۔ اور میری ماں نمانی دا کی قصور ہے جیہڑی میری خاطر تڑف رہی ہے؟ اور میرا بھرا، میرے ماں جمیا، مینوں اوہنے وی نہیں کہیا، جگیا، تیرے کی حال ہے؟ او 4 سال توں مینوں اوہناں فون نہیں کیتا، مینوں کوئی دکھ نہیں ہویا۔ اج جٹیے مینوں بڑا دکھ ہو رہیا ہے۔ جگیا، توں نہ رو۔ میں تے ایہہ کہنی ہیگی آں، اگر اوہ نہیں آئے ہیگے تے آپاں دوویں جنے اودھر چلے جانے ہیگے۔ ساڈی بھلا کیہڑی شان چ فرق پیا پیندا اے؟ جٹا، ایہہ تیری گل بالکل ٹھیک ہے، لیکن میں نہیں چاہندا میں اوہدے بھرا دے بوہے تے جاواں۔ اوہ کدھرے ایہہ ہی نہ کہہ دیوے، ایہہ دین دیوار والے دن شاید میرے کول پیسے لین آ گیا۔ جگیا، اوہ بوہا تے جیہڑا ہے نا، اوہ ساریاں دا سانجھا ہیگا۔ کیوں کہ اوہ تیرے وی ماں پیو دا گھر ہیگا تے اوہ اوہدے وی ماں پیو دا گھر ہیگا۔ تے نالے جیہڑے چھوٹے بھرا ہوندے نیں نا، اوہ تے بالاں وانگوں ہوندے نیں۔ ہو سکدا ہیگا کہ توں اوہدے گلے لگیں تے ساریاں گلاں، گلے شکوے دور ہو جان بندے دے۔ ایہہ گل تیری صحیح ہے جٹیے، لیکن میں ایہہ سوچدا پیا، چلو میرا بھرا تے چھوٹا سی، میرا پیو کم سے کم فون کر لیندا، مینوں اوہناں مار کے گھروں کڈھیا۔ میں آودی خوشی نال گھر چھڈ کے نہیں آیا ساں، لیکن میری ایہہ دعا ہے، یا اللہ پاک میرے ماں پیو نوں تندرستی تے صحت دے۔ اللہ میرے بھرا نوں اینا کو دے، میرے بھرا نوں ساری زندگی کسے چیز دی تھوڑ نہ ہووے۔ آمین جی۔ ہن تسی پریشان نہ ہووو، میری تے ایہی صلاح ہیگی ہے کہ آپاں چلے جانے۔ جے توں نہیں جاندا تے بھلا میں جا کے ویکھاں اوتھے؟ نہیں جٹیے، میں نہیں چاہندا اس طرح توں جاویں۔ میں ایہہ چاہنا کم سے کم میری ماں ہی آ کے مل جاوے۔ تینوں میں لے کے جاواں، مینوں اپنی بے عزتی دی کوئی ایسی ٹینشن نہیں۔ میں کہنا کہ تینوں اوہ دروازے توں بے عزت کر کے دوبارہ کڈھن، میرے کول ایہہ چیز برداشت نہیں ہونی۔ چلو، اس گل the tension نہ لے، میں آودے ماں پیو لے جانا۔ جتھے مینوں میری ماں باہر ٹکر گئی، پیو ٹکر گیا، میں اوہناں دے پیراں تے ڈگ کے اوہناں کول معافی منگ لاں گا۔ اوئے ابا، اج تاں مینوں معاف کر دیو۔ اوئے سانوں دوواں جیاں نوں اپنے گھر وچ رکھ لو۔ اوئے اپنا پتر نہ سمجھنا۔ اوئے مینوں نوکر بنا کے آودے گھرے رکھ لو۔ اوئے کم سے کم میں آودے بھرا تے ماں پیو دا منہ تاں ویکھدا رہواں، ویکھدا رہواں۔ میں فیر اماں نوں فون کراں۔ میرے دل دے وچ تے ایہو ہی ہے، جیویں توں ایتھے رونا تڑفنا پیا ہے نا، اماں وی ایویں روندی تڑفدی ہونی۔ پر اماں دی وی اک نہیں کوئی سندا ہیگا۔ چلو ٹھیک ہے جٹیے، توں میرے ماں پیو نوں کال کر کے ویکھ لے، من جاون تے ٹھیک ہے، نہیں تے میں آپ چلا جاواں گا۔ چل ٹھیک ہے جگیا، میں سیویاں ددھ والیاں بنائیاں ہیگیاں نیں، لے کے آواں؟ نہیں جٹیے، میرا دل نہیں کر رہیا کوئی شے کھان نوں۔ نہیں جٹیے۔ او کرماں والیے، آ کیویں بوہے چ ویہندی کھڑی ایں؟ میں عید پڑھ تے آ گیا، کوئی مٹھے دی پلیٹ لے آ، ویکھ دھوڑ کڈھدا میں۔ تے توں کھادا ہے کائی شے کوئی نہیں۔ تسی کھاؤ مٹھے، رج رج کے کھاؤ، تہانوں کیہڑی کسے کنجر دی پرواہ ہے؟ او تینوں تے لتی جڑی نال ذری کوئی نہیں ہے، توں پیو ہے کوئی، سمجھ گل نوں۔ سمجھ گل نوں؟ او پیو تے میں ہاں۔ اوئے اج خوشی دا دے، عید اے۔ او کملیا، توں کیا رولا گھتی کھڑی ایں؟ الٹا میں رولا گھتی کھلوتی آں۔ اوئے عقل دے موٹیا، او 4-5 سال پچھے سوچ نوں لے جا، تینوں سمجھ آوے۔ ہاں، 4-5 سالاں دی پچھے بس سوچ لے جا۔ اج جدوں اگ لگی آہی تے اماں چا کے پانی نال مجھائی آہی۔ نی سندری، اج دن دہاڑ ہے تے میں تیرے نال لڑنا نہیں چاہندی۔ نی میرے کولوں پچھو، میرے کلیجے نوں روگ پیا کھلوتا ہے۔ ابا، آ جیہڑا اماں دا روح نوں کھلے روگ پمدے نا، ایہہ تاں اٹھی تے پٹ چا۔ ہاں بھائی، او کے کلیجے نوں روگ پئے کھڑے نی؟ او بھرا یاد آئے کھڑے نی، او جنہاں کدے عیدی وی نہیں گھلی۔ او مینوں بھرا نہیں یاد آئے کھلوتے۔ او جیہڑے بال نوں 5 سال پہلے گھروں کڈھیا آ، مینوں او بال یاد آیا کھلوتا ہے۔ او ہن کی کریے؟ تینوں بال دی یاد آئی کھڑی اے، عید وچے چ چھڈیے تے بال ولے ٹر پویے۔ ہاں، لے آ آودی نونہہ نوں۔ آ جیہڑیاں کیچریاں تے کلپ تے پونیاں تیرے کولوں منگدی اے، تے گھر دے نیڑے نہیں جاندی۔ اوہدیاں فرمائشاں تے کرے پوریاں۔ میرے نال تاں کڈھ پا ای کردیاں جیویں ماں متریئی کئی کرے۔ سندری، آ میری گل سن، میں تیرے نال کدی لڑائی والی گل نہیں کیتی۔ او میں تینوں نونہہ گھٹ سمجھنی آں تے دھی زیادہ۔ تیری مہربانی، ہتھ ہولا رکھ۔ ایہہ رولا چھڈو پراں۔ او چھورے، اٹھی کھلو، اگاں نال ہے کہ آ میرے شریکاں نوں اگ وکھائی کھلوتی اے۔ شریکاں توں بڑا تساں ڈردے نے۔ راتی لے گئی آں، سیتی ستائی میکسی لے دتی اے، جیہڑا میں ہنے نہا تے کپڑے پا لواں موں۔ آ ان سیتا لے کے سوٹ دتا ای، آکھے پترا، میکسی اگلے مہنگی دیندے نے۔ ان سیتا لے لے تے آپے بہہ تے سی لویں۔ پوری رات تاں مینوں ٹائم نہیں لگا، ہکو جیہڑیاں آ گئیاں، میرے پیکے آ گئے، کسے نوں چاہ پیویندی پئی آں، کسے نوں روٹی کھویندی پئی آں۔ راتی 11 وجے ستی آں، کپڑے سیپدے نے بھلا۔ آ ہن تاں ہی سیندی پئی آں۔ بئی چلو نہا دھو تے بعد وچ کپڑے پا لے، چلو عید نماز تاں پڑھ نہیں سکی آں، ہکو جیہڑیاں دے نال پا تے کدھر وگ جاساں گھمن واسطے۔ گھمن واسطے۔ ہن ایہہ مکدا ہے کہ نہیں مکدا؟ نہیں، ایویں چا تے نا بورا بنا کے گلے پا لینی، اکثر کفن پائی ودی اے گلے۔ بس سیپسی نا تے کیویں گلے پیساں؟ بچہ کاہل کر لے۔ تے توں دس، توں کی چاہنی ہن؟ میں کی چاہنا ہے؟ نہ توں کدی میری گل منی ہے۔ آ میری نکی جیہی آ ویکھ منت ہے، میں ہتھ بنھی کھلوتی ہاں۔ میرے پتر، توں مینوں اج نہ روکیں۔ نصرو، آ ویکھ میں تیرے آہنی تے میں تیرے پیر پھڑ لینی، مینوں آودے پتر لے جان دے۔ تیری بڑی مہربانی ہوئے گی، ساری زندگی دا احسان ہے۔ آ ہتھ توں مینوں نہ بنھ، میں تے اس کنجر ولے ہی جانا کونی۔ جے توں نہیں اچکنی ہے نا، تے وگ جا۔ میں کچھ نہیں چاہندی، پورے مینوں پیسے پھڑا۔ او میرا پتر ہے، میرا راہ ویکھدا پیا ہونا کہ میری ماں مینوں ضرور ملن آئی سی، تے میں خالی ہتھ جانا ہے؟ سیانا بن، اوہدے پیسے پھڑا، چپ کر کے نہ بہو۔ خالی ہتھ اماں توں نہ جا، لکھ روپیہ چا جا تے سارے انہاں نوں دے آویں۔ سندری، آ ویکھ میں تیرے اگے ہتھ جوڑے تے ہن پھر جوڑدی پئی آں۔ آ میری جان چھڈ دے، میرا اج دماغ بڑا خراب ہے۔ بس خراب ہوندا تے ہووے پیا۔ تیری میری گل نہیں ہے، میں آودے سائیں نال گل کردی پئی آں۔ ایندا مطلب ہے کہ توں نہیں چاہندی کہ سندری، کہ میرا پتر یا نونہہ اس گھر تے دوبارہ آون۔ مڈھوں تے نہ آون، کوئی نہیں، اتنے ذلیل کر گئے نا تاں اساں اتھے رہوݨ ای کوئی نہیں۔ رہوݨ کوئی نہیں، تیرے پیکے دی عیش ہے، چبل جئی نہ ہووے تاں۔ چبل جئی نہ ہووے، وڈی نہ ہووے تاں تیری میں لاہ پا کے ساری ہتھ وچ دیونی۔ اوئے اماں جی، او تیرے منہ دی بتی کیوں بجھی جاندی اے؟ بھوتنا، میرا مذاق دا اج بالکل موڈ نہیں ہیگا۔ میرا دماغ بڑا خراب جے۔ چپ کر کے گھر جا، دفع ہو جا۔ او کھلو تاں سہی، مینوں لگدا مینوں پھاٹیا، تیرے منہ ولیٹی جاندی۔ کوئی گل نہیں۔ او انی دیو تسی اج اڈ اڈ لو، اج عید دا دن۔ سارے کھڈے چ وڑے جاندے ہو۔ چلو وڑو وڑو، شابا۔ ابا جی، عید مبارک۔ جی ہے میرا رانجھی کھچر، خیر مبارک۔ ابو، you phone دا کھمبا۔ او لاٹا، میرے گل دا جواب دے۔ ہاں، ہاں۔ او عید پڑھدا سار کدے وگ گیا؟ اوئے ابا، کداہیں نہیں، سدھا گھر آیا۔ آ میرا بیلی نہیں، نونی اوجلا، او سکوٹر بھجائی جاندا اے، یکدم ڈھٹھا تے اونوں سٹاں سٹاں بڑیاں لگ گئیاں۔ اوندے نال میں ہسپتال گیا ہویا، اونوں جا کے پٹیاں پٹیاں کرائیاں۔ او مڑ وی آخر او میرا بیلی اے، تاں تھوڑی جی لیٹ ہو گئی اے۔ چلو کوئی گل نہیں۔ او میرا پتر، اندر پیا ای مٹھا، پیالی بھر تے کھا تے میرے جوگا وی چائی آ۔ اوئے ابا، ہن تک توں نرنے آ کھلوتا ہیں، میں نہیں مندا۔ گھر وچ روٹی نہ پکے، جے تینوں بھکھ لگی ہوئی ہووے تاں، تے کھرلی وچ توں منہ پا لینا۔ لکھ لعنت نی، عید والے دن وی مذاق کرنوں نہیں ہٹنا۔ او میں تیرا پیو آں یا جانور آں؟ ابا، اوئیں توں میرا پیو ہی ہے، لیکن بھکھ دے معاملے توں جانور۔ اچھا، دفع ہوئے۔ ہلا، ہلا۔ سرکار، آ کیویں جتیاں کچھ اچ پائی ودے نے؟ ایندا تینوں میں بعد دسیساں، دوبارہ میری سلوار نہ چھکی پئی۔ اج میں نال والی لاسکٹ پائی ہوئی۔ نی میں مر جاواں۔ او رناں والی لاسکٹ پائی ودا، جے خدا نہ خواستہ باہر کوئی تیری سلوار چھکے چا تے مڑ کے بنیا؟ ایویں کوئی چھک دیسی؟ میری سلوار دے کوئی نیڑے تپڑے، اوہدے کنے دے ہیٹھ نہ اک دتی تے میرا ناں وٹا چھڈیں۔ تیرا ناں تاں اگے لوکی وٹائی ودن، تیرا ناں ہے تاں بھوت نہ سدے اگلے کھچورے۔ اچھا لعنت ہے نکے پچھر والی باندری، تینوں تمیز ہی کوئی نہیں بلاون دی۔ تینوں تمیز ہی کوئی نہیں بلاون دی۔ توں کوئی ٹیچر لگا ہویا تینوں تمیز نال بلاواں؟ تمیز نال بلاواں۔ اے جتی میں پیراں چ تاں نہیں پا رہیا، دراصل رولا ہے، ابے لے کے دتی مینوں نویں، تے میں اے نہیں چاہندا اینوں مٹی لگ جاوے۔ توں وی سچا ایں۔ او تینوں صدیاں بعد جتی لبھی اے، توں تے اینوں کچھ اچ کے میں نہیں چم چم تے اکھیں تے رکھسیں۔ او خسراں دے ہتھے بال آئی، انہاں چم چم مار دتا اے۔ تیری مثال او بن گئی اے۔ بھائی انہاں تینوں پاون واسطے لے دتی، توں پیروں ننگا عید نوں وی ٹرا ودا تے کچھ جتی دتی ودا۔ توں اس گل نوں چھڈ، اے میرا معاملہ اے۔ بھاویں میں کچھ اچ دیواں، بھاویں اینوں جھولی اچ پاواں، توں میرے نال بک بک نہ کر۔ عید دا دینہہ او نہ ہووے دو ترے دن میں گھت وگاواں۔ آئی لکھاں، جیہڑا کنجر کوئی مت دی کرے، اونوں گھت وگاوو۔ او تیرا پانی اچ گھر پیا کھلوتا، توں مینوں گھت وگائیسیں۔ تساں تاں ہی نے پورا ٹبر مودے۔ جیہڑا بندہ مت دی گل کرے، تہانوں لت لگن لگ جاندی اے۔ آ زیادی میرے نال بک بک نہ کر تے جلدی جلدی آپ دا کفن سی کے پا کے جا کے قبرستان وچ لمی ہو۔ ہن سندا پیا بڑھیا، مڑ تساں آہندے نے پئے سندری شیر شیطانی چھنڈدی اے۔ ہن عید گندی ہوندی پئی نے، میں تہانوں دسدی پئی نے۔ ایہدے نال میں او حشر کر چھڈن جیہڑا کسے کیتا ہی نہ ہوسن۔ اوئے بکواس نہ کیتا کر، چھوہر کھپی بیٹھی اگے وڈے دا سوٹ سیٹ سی کے۔ اچھا بس سوری ابو، ایں کر تے مینوں نا عید دے، میں باہر گھمن پھرن جاواں۔ گھمن پھرن جاونا؟ اے اینوں تے اتھے رکھ اے۔ اچھا، ابے نوں مٹی نہ لگ جاوے تاں سرانے تے رکھی اے۔ سرانے تے رکھی۔ او عید میرا پتر تیرے واسطے وادھو کیتی چاہیدی؟ سارے ہی آون دے۔ لکھ دیاں لعنتاں، نہیں تے سارے آواں، میں کی کرساں؟ توں ابا اتھاں گھر بیٹھا رہویں، توں کیہڑا باہر اندر نکلنا؟ جیہڑے تیرے بیلی سجن او تاں سارے مر گئے۔ اج کل میرے بیلی سجن نہیں رہے پا۔ پھر ذلیل دا بچہ نہ ہووے۔ ابا، میری وی میں دے چا، میں بہناں دے جاونا، انہاں نوں دتی ہوساں۔ ٹھیک ہے میرا پتر۔ ابا، میں تاں کم سے کم کوئی 20 اک ہزار دے چا، میں ساوریاں دے جاونا، اتھے سالیاں نوں شئیاں کھوائیساں۔ تیرا اے کم نہ ہٹے پیچھا۔ لدا بیلی لدا۔ کوئی نہ۔ آ چپی دا دھر اے، اینوں مل لے، عید مبارک دے لئیے۔ چل ملی چلیے۔ مینوں لگدا حالی چاول ہی کونی پکائے سو۔ اے حالی پانی رکھی بیٹھی اتے، میں عید پڑھن جاون لگیا، میں چینی دا پھکا مار کے گیا، حالی اوسے تے لگا پھرنا۔ تے میں ہن اگ نالوں تیز ہو جاواں، گھر چ مینوں ہور کوئی کم نہیں ہوندے نے؟ آ تینوں کم ہور بڑے ہوندے نے، خزانہ لے اٹھیویں آئے، پہلے چاول پکا لویں، بعد وچ سارے کم کر لویں آئے۔ ہاں جی، صبح صبح نا چاول پکا کے رکھ دیواں تاکہ صبح صبح ٹھنڈے ہو جاون، کوئی کھاوے ہی نہ۔ اے چپی بہو، 9 وجے اٹھیجی اے تے نہاون وگ گئی تے 10 وجے چولہے تے آ کے بیٹھی اے۔ آ بٹیریا، کتھے او پرانیاں مائیاں رہ گئیاں نے ہن، جیہڑیاں سویرے ساجھرے اٹھیندیاں ہن اذاناں والے، پہلے روٹی پانی دا بندوبست کر لیندیاں ہن، بعد وچ باقی کم کردیاں نے عید شید والے۔ توں صحیح کہندا پیا ایں۔ کسے ٹٹیہر دے بچے، تینوں میں ہزار واری منع کیتا، جدوں اسی میاں بیوی بولدے ہوئے تے توں وچ نہ بولیا کر، توں بلدی تے پٹرول سٹنا اے۔ نہیں بھرجائی، بلدی تے پٹرول کوئی نہیں سٹنا۔ میں نا جلدی نال زردہ پکے، چلو میں وی کولی کوئی کھادی جاواں۔ ٹھہر جاواں، چپ کر کے کھلو۔ کیوں اے؟ توں جو 1200 دی میرے کول کھیڑی منگوائی اے، توں اوہنوں اک واری نہیں پا کے ویکھیا، لیلن دی پائی پھرنا اے۔ آ میں جتی مسیتے تاں نہیں پا گیا۔ اے اج کل دے بندے بڑے چول نے، مسیتوں جتی چوری کر لیندے نے۔ چوری کر لیندے، ہن تے پا لا، سوٹ دی گریس ساری خراب ہوندی پئی اے۔ اے ابا کدے جاؤ اے؟ اوئے ابا کدے ہی نہیں جاؤ اے، ابا چولہے تک ہی آؤ اے، کائی شے پکائی نے کوئی نہیں۔ آ جا ابا، پکے پئے نے چاول، اسی کھا لین، توں رہ گیا ایں۔ او پوترے دیکھنے تے اتے کھڑا، کداں پکے پئے نا؟ کدوں پکے پئے نا؟ اگ تاں بلدی نہیں پئی، تھاپیاں گلیاں نے، آدھے لو تہانوں میں پوری جان لاندی پئی آں بھئی بل جاون۔ آ چپیا، آ کتا باندھ رکھیا تھا، سانوں سر وڑا نہیں دتا تیرے۔ دو واری اسی وی پچھے بھج کے گئے آں، بار بار ساڈے مگر لگدا اے۔ آ چلو، اینوں میں آکھ کے وی گیا، چول بٹیرے نوں، اے کتا بنھی چ، اینوں وی کوئی نہیں کوئی شے یاد نہ آندی۔ آ چلو، بال نوں نہ مار، ساڈے منوں عید مبارک اے۔ خیر مبارک میاں، خیر مبارک، آ جاؤ، کوئی شے کھا پی لو۔ او نہیں میاں، تیرا کھوایا رنگا ہو گیا، اسی ہورناں نوں جا کے ملنا اے۔ چنگا، اسی ہن جا رہے آں۔ آ چلو ٹھیک اے، ٹھیک اے، تسی ہن جاؤ، جا کے ملو، مڑ کدی اکٹھے ہونے آں تے مڑ گھمن پھرن چلساں۔ چلو ٹھیک اے۔ ہاں، چنگا۔ اوئے ہن پکا لا، ابے نوں وی بھکھ لگی کھلوتی اے۔ ہور میں کی کردی پئی آں، اگ دوبارہ بالن لگی، بجھی کھلوتی، ویکھی کوئی نہیں تہاڈی گلاں دے وچ۔ میں ذرا جا کے اندر لیٹوں ہاں، مڑ میں سادہ یا بٹیریا۔ بھکھ نال ڈھڈے پیڑ پئی کھڑی اے۔ ابا نال پکوا۔ چنگی نہ ہووے، تیرے نے چنگا کھانا پکا تے کھویندی پئی اے۔ اوئے ہوئے ابا، اج لیٹ ہوئی اے۔ چل پتر، میں اگ بالنا، چل۔ جٹا، اوئے ایڈی ٹینشن نہ لیا کر۔ ایہہ لے دوائی لے لے، کوئی طبیعت تیری واہوا ہو جاوے۔ میں دوائی لے آئی آں تے ایہہ دوائی تسی رکھ لو، ایہدی ویسے وی ڈیٹ ایکسپائر ہوئی ہوئی اے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک اے۔ تے دوائی لئی، کوئی فرق پیا ای کہ کوئی نہیں؟ اگے نالوں تاں کچھ بہتر اے۔ جگے۔ ماں جی، ماں جی، ماں جی۔ میری بھین نوں پھڑ، میرے گل لگ، میرا بچہ۔ اور ماں جی؟ ٹھیک اے، ٹھیک اے۔ ماں، ماں۔ بچہ ٹھیک اے۔ مینوں ایہہ دس، میرا بابل دی سنا، میرے بھرا دی سنا، اوہ تے ٹھیک ہن نا؟ جگیا، اوہناں دی گل نہ کر، اوہ تینوں بھل گئے، پر تیری ماں تینوں نہیں بھلی جگیا۔ ماں، کی ہویا جو بھل گئے نیں؟ میں تے نہیں بھلیا نا۔ میرا پیو تے میرا بھرا۔ جتی میں تینوں تے بھل گئی۔ ہور بیٹا، توں ٹھیک ایں؟ ہاں جی ماں جی، ہن تے میں بالکل ٹھیک ہو گئی۔ ایدھر آ۔ جگیا، ایتھے بہہ نا میرے کول۔ ایتھے بہہ جا، توں وی۔ بہہ جا ماں، توں بہہ جا۔ نہیں، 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 میرا بچہ، ایتھے میرے کول بہہ، میرا بچہ۔ پتراں دیاں تے جگہ ہمیشہ ماواں دے قدماں چ ہوندیاں نیں ماں۔ ماں، میں اج عید پڑھی نا تہاڈی، مینوں بڑی یاد آئی اے ماں جی۔ کوئی گل نہیں، ماں وی نہیں بھلی جگیا۔ اک اک پل جیہڑا نا میرا موت دا گزریا ای جگیا، میرا تے اس گھر چ دل نہیں لگیا تیرے بغیر۔ ماں، مینوں ایہہ تاں دس، آ میرے پیو نے سانوں دوواں نوں یاد کیتا یا نہیں؟ میرے بھرا میرے باروں کی آہندا تے آہدی بھرجائی باروں، اوہ تاں دس دے۔ جگیا، اوہ تہاڈے بغیر کنے بہت خوش ہن۔ پر میرا دل روندا اے اوہنوں ویکھ ویکھ کے کہ میرے پتر دا گھر ہوندیاں وی نہیں گھر ہیگا۔ میرا پتر ککے گھر اے جگیا، میں ہن تینوں چھڈ کے نہیں او جانا جگیا، میں نہیں جانا تینوں۔ اماں، جے اگر تیرا دل نہیں نا کردا گھر جان نوں، تے توں ساڈے کول رہ پو، تے ابا جیہڑا اے اودھر رہ پئے گا۔ اسی ایہہ وی نہیں چاہندے کہ تہانوں دوواں میاں بیوی نوں اسی علیحدہ کر دئیے۔ جدوں تیرا دل کریا کرے، اودوں جا کے ابے نوں وی تے جیہڑا میرا دیور چھوٹا ہیگا اے نا، اوہنوں وی مل آیا کریں۔ تے نالے ایسے گل چ میرا بندہ وی خوش ہو جایا کرے گا۔ نہیں جٹی، رہواں گے تاں سارے اکٹھے رہواں گے۔ میری وی اوہناں نال ہن ضد اے، ایتھے میں تہانوں نال لے کے جاواں گی، کلی بالکل میں نہیں جاواں گی۔ اماں، توں سانوں دوواں میاں بیوی نوں نہ ای لجا تے چنگی گل اے۔ ایویں تیرے نال ویکھن گے تے تیرے ہسدے وسدے گھر دے وچ راند پے جائے گی۔ کیوں کہ اس گھر چ اوہ سانوں دوواں نوں برداشت ای نہیں کردے ہیگے۔ ہاں ماں، بالکل جٹی صحیح کہہ رہی اے۔ توں ساڈی خاطر میرے پیو تے پوترے نوں کلیاں نہ کر۔ میں تے ایہی چاہنا تسی خوش وسو۔ میرا کی اے، میں کلیاں رہ کے وی گزارا کر لاں گا۔ میں صرف ایہہ چاہنا، او میرے چھوٹے بھرا تے بھرجائی نوں شالا تتی وا ای نہ لگے اماں۔ نہیں جگیا، میں اپنی زندگی تینوں کلیاں نہیں چھڈ سکدی، نہیں تاں جگیا میں مر جاواں گی، تیرے بغیر مر جاواں گی۔ جگیا، آ ویکھ، میں تہاڈے دوواں واسطے عید لے کے آئی آں۔ جٹی دی ادھی عید اے تے ادھی تیری ہیگی۔ جگیا، اینوں لکھ سمجھیں، ایہہ ماں واسطے بہت تھوڑی عید اے۔ اماں، میں دھکے ضرور کھاندا والا، میرے کول پیسہ نہیں اے۔ میں ایہہ پیسے اپنے پیو نوں جا کے دے دینا، اپنے واسطے سوٹ سوا لوے۔ اماں، میں پیسے نوں کی کرنا؟ اماں، مینوں ایسے پیسے دی ضرورت نہیں اے۔ مینوں صرف میری ماں تے پیو دا پیار ضروری اے اماں۔ جگیا، اوہدا دل پتھر ہو گیا اے۔ اوہ ایہناں گلاں نوں نہیں سمجھدا۔ میں اوہدے بہت ترلے کیتے نیں، میں اوہدے اگے ہاڑے پین ہتھ بنھے نیں، پر اوہدا کیہڑا پتر آ؟ پر میں تے آہنی، میں تے نہیں جمیا جگیا، میرا تے توں پتر ایں نا۔ نہ ماں نہ، میں اوہدا وی پتر ہاں، لیکن میرے بابل دا پتہ نہیں ساڈے توں کیوں دل چا گیا۔ لیکن میں نہیں چاہندا کہ میرا پیو میری وجہ نال ذلیل رہوے۔ لیکن ماں، میں تیرے نال وعدہ کرنا، میں آودے پیو کول جانا، میں اوہناں نوں پوری منان دی کوشش کراں گا۔ میں آودے بھرا دے پیراں چ ڈگاں گا، میں اپنے پیو دے پیراں چ ڈگاں گا، میں اپنی بھرجائی دے پیراں چ ڈگاں گا۔ اوہ من گئے تاں ٹھیک اے، نہیں تاں ماں توں مجبور نہ کریں اوتھے رہن دے، نہیں تاں میں واپس آ کے تہاتوں ہور دور چلا جاواں گا۔ اینا کو دور جاواں گا کہ میرے بابل نوں او میری خوشبو ہی نہ پہنچ سکے، اماں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔